کہ جنت دے وچ 12,000 سال اس امامے دے اگے پیچھے کھلو کے تے فرشتے درود و سلام پڑھتے رہے ہیں۔ او محبوب واسطے امامہ آیا ہے، محبوب واسطے امامہ آیا ہے۔ حضور علیہ السلام نے جس ویلے وضو کیتا نا تے جیڑا پانی بچیا یا اللہ انہوں کی کرنا ہے، اللہ تبارک و تعالیٰ نے فرمایا کچھ تاریاں تے پا دیو تے کچھ جنت دے نظاریاں تے پا دیو۔ اللہ حضرت فرماندے نے بچا جو ان کے تلووں کا دھوون، بنا وہ جنت کا رنگ و روغن۔ حضور علیہ السلام نے جس ویلے امامہ شریف سجایا نا تے حضرت جبریل امین ہاتھ بن کے کھلوتے نے تے ایتھے ہی اعلیٰ حضرت فرماندے نے تاج والے دیکھ کر تیرا امامہ نور کا، تاج والے دیکھ کر تیرا سر جھکاتے ہیں الہی، بول بالا اور 12ویں کے چاند کا سجدہ ہے مجرا نور کا، 12 برجوں سے جھکا ہر ایک ستارہ نور کا، تاج والے دیکھ کر تیرا امامہ۔ اللہ دے محبوب علیہ السلام نے جس ویلے امامہ پہن لے آئے، اللہ دے محبوب علیہ السلام براق دے کول آئے نے، حضرت جبریل امین نے آکھیا کملی والے آ سواری تیار ہو گئی ہے۔ جس ویلے اللہ دے محبوب علیہ السلام براق دے اتے بین لگے نے، حضور علیہ السلام براق تو پیچھے ہو گئے۔ حضرت جبریل امین نے عرض کی تھی کملی والے آ اسی تے جنت دے وچوں براق لے کے آئے ہاں، کی گلے سواری پسند آئی کوئی نہیں؟ کملی والے دی اکھاں چ آنسو آگے۔ حضور علیہ السلام نے فرمایا جبرائیل آج میری خاطر براق سواری آ گئی ہے، او جڑا 500 سال سفر کرنا پل صراط دے اتے میری امت نے کرنا ہے، انہاں واسطے کیڑی سواری آئے گی؟ انہاں واسطے فکر لے کہ میں روندا پیا واں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جبرائیل میرے محبوب نو کہہ دے جڑا بھی ایک رائی دے دانے دے جنہ ایمان لے کے آئے گا قبر چوپا دو اٹھے گا، سواری پہلے دے دیوانگے۔ قبر چو بعدو اٹھے گا سواری پہلے عطا کر دیاں گے۔ حضور علیہ السلام سواری تے ان بین لگے نا تے سواری نو وجد آ گیا، سواری نو وجد آ گیا تے جس ویلے انہیں جھومنا شروع کیتا نا تے حضرت جبریل امین نے چڑک ماری، آکھیا تینوں پتہ نہیں کہ تیرے اتے تشریف فرما کون؟ تے براق نو نا پسینہ آ گیا تے کہندا ہے کہ میں کوئی بے ادبی کر رہا ہوں، میں کوئی مینوں تے وجد تاں واسطے آ گیا ہے کہ اللہ دے محبوب علیہ السلام میرے اتے تشریف فرما نے۔ اللہ دے محبوب ہن جدوں حضور علیہ السلام سواری تے تشریف فرما ہون لگے نے نا تے بھج کے نا حضرت اسرافیل نے اپنے ہاتھ اگے کیتے رکاب تے، حضور علیہ السلام نے پاؤں پیچھے کر لیا، آکھیا اسرافیل اللہ دے ہاں تیرا بڑا درجہ ہے، بڑا مقرب فرشتہ ہے تے انج نہ کر، ہاتھ پیچھے کر لے۔ تے حضرت اسرافیل کہندے نے کملی والے اے مقام ایویں کوئی لے آئے، اے مقام جناب والا رو کے عرض کردے نے کملی والے 12,000 سال اللہ دی عبادت کردا رہیا واں، دن رات اللہ نو سجدے کردا رہیا واں۔ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا فرشتیا منگ کی منگنا چاہنا ہے؟ اللہ دی بارگاہ عرض کیتی یا اللہ او رات جڑی میں
تھلے میں ہاتھ رکھنا ہے کملی والیا میں منگ منگ کے رات لئیے اللہ تبارک و تعالیٰ نے فرمایا جا تینوں اجازت دے دیتی ہے ایمانداری نال دسیو جے او تے عبادتاں کر کے اور راتاں منگ دے رہے نے حضور دیاں غلامیاں منگ دے رہے نے اسی اپنے مقدرات ناز کرنے منگی بھی کوئی نہیں پھر بھی اللہ نے محمد دی غلامی عطا کر دیتی لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ اسی منگی بھی کوئی نہیں مقدرات ناز کرنے کہ پھر بھی انہیں اپنے محبوب دی غلامی عطا کر دیتی ہے براق تے جناب والا جس ویلے بیٹھے براق نو وجد آ گیا حضرت جبریل امین نے چڑک ماری جس ویلے چڑک ماری تے پسینہ آ گیا عرض کرتا ہے میں کوئی گستاخی تے نہیں کرن لگا یہ تے وجد آ گیا ہے یہ تے فرشتے بھی ترسے ہوئے نے تے میں تے 40,000 سال روندا رہا ہوں کنے ہزار سال 40,000 تے میں انما کتھے کمری والا تے حضرت سلطان باؤ نے بھی قلم چلایا حضرت امام سلطان باؤ فرماندے نے میں کو جی میرا دل بر سونا تے میں کیویں اس نو میں لکھ وسیلے پاواں ہوں نہ میں سنی تے نہ گڑ پلے تے میں کیویں یار منا ہمیشہ راسیو میرا کامل باہو کتے رو دی نہ مر جاوا ہو میں کو جی میرا دل بر سونا میں تے اپنے مقدراں تے ناز کر رہا کہ کملی والے میرے تے سوار ہو گئے نے براق تے بہ گئے جبریل امین نال نے 70,000 فرشتے نال نے ایک گل یاد رکھو کہ انسان دی جڑی اکھ ہے نا اے پورا نور نہیں اے دے اندر جڑا کالا ڈیلا او بھی پورا نور نہیں اس کالے ڈیلے دے اندر ایک نقطہ ہے او نور دا ہے تے تسی اپنی نظر دا عالم ویکھو کہ جدو تسی کھلی جگہ تے کھلوندے ہو تے میلاں تواڈی اکھ سفر طے کر جاندی تے براق او آیا جڑا خالص نور دا بنیا ہویا ہے تے پھر صرف او دی اکھ نور دی نہیں او پورا ہی نور دا ہے او پورا ہی نور دا ہے تے پھر او دی رفتار دا اے عالم ہے کہ جتھے او دی نظر جاندی اوتھے او دا قدم جاندا ہے اے جڑے کہندے نے نا معاذ اللہ نبی ساڈے ورگا ہے او تے اے جہاز دی رفتار نو نہیں اپڑ سکدے اے جہاز دے اتے کوئی بہ کے سفر کرے او دے پرخچے اڑ جان او دے جسم دے اتے ماس نہ رہے او دیاں ہڈیاں بھی ڈلیاں جان تے جناب والا اللہ دے محبوب علیہ السلام او دے تے سفر کر رہے نے جدی رفتار دا کوئی عالم ہی نہیں ایک اور ایتھے نقطہ دینا چاہواں گا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم او دے تے سفر کیتا تے اتنی رفتار ہے ایک بندہ اگر پیدل چلدا ہے نا تے او دی اکھ جڑی مشاہدہ کردی ہے او ہور چیز ہے اگر سائیکل دے اتے بہ جائے تے پھر او دی اکھ مشاہدہ او دے نالوں تھوڑا کردی ہے اگر موٹر سائیکل تے بہ جائے تے اس تو تھوڑا کار تے بہ جائے تے اس تو تھوڑا ٹرین تے بہ جائے تے اس تو تھوڑا ہوائی جہاز تے بہ جائے تے اس تو بھی کوئی بندہ ہوائی جہاز تے جا رہا تھلے ویکھ کے دس سکدا ہے کہ تھلے جناب والا کیڑا بندہ کھلوتا سی نہیں دس سکدا اللہ دے محبوب علیہ السلام جا رہے نے براق دے اتے سوار نے تھلے موسیٰ علیہ السلام اپنی قبر دے اندر نماز پڑھ رہے نے محبوب ویکھ رہے نے محبوب
ਇਹ ਤੇ ਇਹੀ ਬੜੀ ਗੱਲ ਸੀ ਕਿ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਨੂੰ ਵੇਖ ਲੈਂਦੇ, ਉਹ ਇਹ ਵੀ ਵੇਖ ਰਹੇ ਨੇ ਕਿ ਹਜ਼ਰਤ ਮੂਸਾ ਅਲੈਹ ਸਲਾਮ ਕਰ ਕੀ ਰਹੇ ਨੇ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। हज़रत मूसा अलैहि सलाम कर की रहे ने। अल्लाह दे महबूब अलैहि सलाम ने उम्मत में पैगाम दिता है। उम्मत नू अल्लाह दे महबूब अलैहि सलाम जिस वेले बुराक दे उत्ते सवार हो के जा रहे ने, हुजूर अलैहि सलाम ने हज़रत मूसा अलैहि सलाम नू वेखिया है अपनी कब्र दे अंदर नमाज अदा कर रहे ने। अल्लाह दे महबूब अलैहि सलाम ने उम्मत नू दस दिता है कि मैं एडी तेज रफ्तार दे अंदर मूसा अलैहि सलाम नू कब्र दे अंदर वेख सकना वा। मैं अल्लाह दा ओ महबूब आ जे मैं बाहर रह के कब्र दे अंदर वेख सकना वा, फिर कब्र दे अंदर रह के बाहर भी वेख सकना वा। मैं ओ अल्लाह दा महबूब हाँ कि मैं फिर कब्र दे अंदर रह के भी बाहर वेख सकना वा। जिस वेले जनाबे वाला अल्लाह दे महबूब अलैहि सलाम मस्जिद अक़सा दे अंदर पहुँचे, जा अक़सा च पहुँचे मुहम्मद प्यारे, इंतज़ारी च खलोते नबी ने सारे। जा अक़सा च पहुँचे मुहम्मद प्यारे, इंतज़ारी च खलोते नबी ने सारे। आदम ने नबियां नू फरमान कीता, सफा ठीक कर लो इमाम आ गया है। आदम ने नबियां नू फरमान कीता, सफा ठीक कर लो इमाम आ गया है। अल्लाह दे महबूब अलैहि सलाम उत्थे गए, हज़रत जिब्रील अमीन ने सवारी एक पत्थर दे अंदर सुराख कीता, सवारी उत्थे बंद दिती। हुजूर अलैहि सलाम जाके सफ़ा दे अंदर खलो गए ने। 1,24,000 कमो पेश पैगंबर भी उत्थे खलोते हुए ने, सारे जनाबे वाला खड़े ने। वो एक पुछण वाला पुछदा जनाबे वाला ओ सवारी जड़ी है जड़ी 40,000 साल इंतज़ार कर रही है, उन्होंने बन्नन दी की लोड़ सी? उन्होंने डर से ओदा हुंदा सवारी भज ना जाए या चोरी ना हो जाए, उत्थे ते दोवें डर कोई नहीं सन। बन्नी क्यों? हज़रत जिब्रील अमीन ने दसिया ओ नबी नू अपने वर्गा कहण वालिओ, इनू अपने वर्गा ना समझियो जे, एदियां सवारियां जिब्राइल पिया बंददा है। ਜਿਹੜੀਆਂ सवारियां जिब्राइल बन्नन वाला होवे वो कोई तुहाडे वर्गा नहीं। अल्लाह दे महबूब अलैहि सलाम सफ़ा दे अंदर खलो गए, सारे नबी खलोते ने। अर्ज़ कीती या अल्लाह मुसल्ले ते किन्नों खलारना है, सुभान अल्लाह मुसल्ले ते किन्नों खड़ा करा? अल्लाह तबारक व तआला ने फरमाया जिब्राइल जेड़ा सोहना लगदा ही, सुभान अल्लाह जेड़ा सोहना लगदा ही, ओदे वर्गा सोहना कोई है? जेड़ा सोहना लगदा ही। हज़रत जिब्रील अमीन ने हुजूर अलैहि सलाम दा हथ फड़िया ते मुसल्ले ते खलार छड़िया। हुजूर अलैहि सलाम ने फरमाया जिब्राइल पूरी दुनिया दा बादशाह सुलेमान पीछे खलोता है, सुभान अल्लाह। हुसन दी नगरी दा ताजदार यूसुफ अलैहि सलाम पीछे खलोते हैं। हज़रत इब्राहीम अलैहि सलाम मेरे दादा पीछे खलोते हैं, आदम अलैहि सलाम ते तू मैनू अगे खड़िया कर छड़िया, मैनू अगे कर। हज़रत जिब्रील अमीन ने आख्या या कमली वाले मैनू जो हुक्म होया मैं कर छड़िया है। अल्लाह दे महबूब अलैहि सलाम ने फरमाया जिब्राइल की हुक्म होया है? अर्ज़ की कमली वाले अल्लाह ने फरमाया जड़ा सोहना लगदा है ओनू मुसल्ले ते खड़ा कर दे। कमली वाले मैं मशरक ते मगरब वेखे हुए ने, मैं शुमाल ते जनूब वेखे ने, मैं सारे नबियां दी सफा च नजर मारीए, मैनू तेरे वर्गा सोना नजर आया कोई नहीं, क्योंकि रब ने तेरे वर्गा सोना बनाया कोई नहीं।
लब्बैक या रसूल अल्लाह। क्योंकि रब ने तेरे वर्गा सोना बनाया कोई नहीं। हुजूर अलैहिस्सलाम हुण जनाबे वाला सफ़ा सीधियां हो गईयां ते हुण अंबिया दी इमामत करवान लगे ने। वो नबियों में नबी ऐसे इमामुल अंबिया ठहरे, वो नबियों में नबी ऐसे इमामुल अंबिया ठहरे, हसीनों में हसी ऐसे कि महबूबे खुदा ठहरे। एक बारी मेरे नाल मिल के पढ़ो, हसीनों में हसी ऐसे कि महबूबे खुदा ठहरे। जिस वेले जनाबे वाला अंबिया ने समा सिद्धियां कर लियां ने, अल्लाह दे महबूब अलैहिस्सलाम मुसल्ले दे उत्ते तशरीफ फरमाने। जिस वेले जनाबे वाला अल्लाह दे महबूब अलैहिस्सलाम ने अल्लाहु अकबर कह के जनाबे वाला नियत बंद लईए, सारे नबी पीछे खलोते ने। पहली रकात दे अंदर हुजूर अलैहिस्सलाम ने कुल या अय्युहल काफिरून दी तिलावत की थी। दूसरी रकात दे अंदर कुल वल्लाहु अहद दी तिलावत की थी। जिस वेले रकू दे अंदर गए ने, सजदे दे अंदर गए ने, कायनात ने मंजर वेखे आए। हजरत यूसुफ अलैहिस्सलाम दा सर सजदे दे अंदर, जिस वेले उन्हां सजदा कीता है उन्हां दा सर याकूब दे कदमां दे अंदर, याकूब दा सर हजरत इसहाक दे कदमां दे अंदर, इसहाक दा सर हजरत इब्राहीम दे कदमां दे अंदर, इब्राहीम दा सर हजरत आदम अलैहिस्सलाम दे कदमां दे अंदर, सारे नबियां दा सर मुहम्मद अरबी दे कदमां दे अंदर, सारे नबियां दा सर मुहम्मद अरबी दे कदमां दे अंदर। इमामत करवा लई ते हुजूर अलैहिस्सलाम हुण खड़े हो गए खुतबा देने वास्ते। हुजूर अलैहिस्सलाम खुतबा देने वास्ते खड़े हो गए। जिस वेले हुजूर अलैहिस्सलाम ने अपनियां शाना बयान कीतियां ना, जिस वेले अपनियां शाना ते अपनी रिफत अपना मुकाम बयान कीता, ते फिर हज़रत इब्राहीम अलैहिस्सलाम खड़े हो गए। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम कहते ने यूं तो सारे नबी मोहतरम है, मगर सरवरे अंबिया तेरी क्या बात है। यूं तो तहाए हद की ये हद ते कमली वालिया इथों थल्ले वाले उत्ते नहीं जा सकते ते उत्ते वाले इस हद नूं कोई तोड़ सकदा। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया फिर मैं ते जा रहा वां, मैं ते उस रात हुजूर अलैहिस्सलाम ने हर हद ही तोड़ दी, क्योंकि वो कहते ने इथों उत्ते इथों वाले नहीं जा सकते ते उथों थल्ले उथों वाले नहीं आ सकते। हुजूर अलैहिस्सलाम ने फरमाया ठीक है जिब्राइल तू फिर ठहर मैं जाना वा। हज़रत अबू बकर सिद्दीक ने जिस वेले सुनिया ना, हुजूर अलैहिस्सलाम ने फरमाया जिब्राइल ते आख्या सी ना मैं अगे नहीं जा सकता। वजह की सी? हुजूर एक बाल दे बराबर भी मैं अगर अगे वधा तो मैं जल जावांगा, क्योंकि इस तो अगे अल्लाह तबारक व तआला दी अनवारो तजल्लियात दा ज़हूर जिहड़ा वो बराए रास्त होंदा है, जिन्हों बर्दाश्त करन दे मेरे अंदर ताकत नहीं। हुजूर मैं नहीं जा सकता। तो हुजूर अलैहिस्सलाम नूं हज़रत अबू बकर कहंदे ने सोहणिया उत्थे हुंदा ना मैं ते मैं आखना सी कमली वालिया नाल लै जा, भावें साड़ के ही लै जा, नाल लै जा भावें साड़ के ही लै जा। ते ये ईमानदारी नाल दस्सिओ जे जेड़ा ओहदे नाल लग जाए वो सड़ सकदा है? ओ जुत्ती चमड़े दी जेड़ी थल्लियों गई है वो तो सही सलामत टुर गई है, क्योंकि कमली वाले दे नाल लग के गई, कमली वाले दे नाल लग के गई है। हज़रत जिब्रील अमीन आप जनाबे वाला इस तो अगे नहीं जा रहे। एक दिन हज़रत जिब्रील अमीन हुजूर अलैहिस्सलाम दी बारगाह च हाज़र होए, अर्ज करते ने कमली वाले आ एक सवाल पूछना सी, तुहाडी उम्र ज़्यादा कि मेरी उम्र ज़्यादा है? तुहाडी उम्र ज़्यादा है कि? उत्थे हज़रत जिब्रील अमीन कह रहे हैं कमली वाले मैं इस तो अगे जा सकता। तो जो हुजूर जान लगे ने ना
تے عرض کی کملی والیا ایک گل سنیو جے اونج لگے جاؤ گے نا اونج لگے جاؤ گے نا حضور علیہ السلام نے فرمایا خیر یہ یا رسول اللہ میں تانوں اتھوں لے کے آیا ہاں ایتھوں تک اگلیاں راواں دا مینوں نہیں پتہ تے تسی لگے جاؤ گے نا جبریل امین ایک دن نہ پوچھدے نے سونیا تہاڈی عمر زیادہ کہ میری حضور علیہ السلام نے فرمایا جبرائیل تو پہلے دس نا تیری عمر کنی عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عمر دا تے حساب کوئی نہیں لیکن ایک تارا آسمان دے اُتے نا 70,000 سال تو بعد چمکدا ہے میں انہوں 72,000 مرتبہ ویکھے ہے حضور علیہ السلام نے فرمایا جبرائیل وہ تارا ویکھے دوبارہ تے پہچان جائے گا حضرت جبریل امین کہندے نے سونیا میں بندہ ایک باری ویکھ لا نہیں بھولدا تے انہوں تے میں 72,000 مرتبہ 72,000 مرتبہ اللہ دے محبوب علیہ السلام نے جناب والا اپنا متھے دے اتوں امامہ ہٹایا ہے جبریل وے کے حیران ہو گیا او تارا میرے متھے میرے نبی دے متھے دے اندر پیا چمکدا ہے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جبرائیل جڑا تارا تو ویندا رہیا ہے اسے تارے دا نام محمد نالے تینوں دسنا چاہنا وا جڑا تارا تو ویندا رہیا او دا نام محمد آدم جے گارے دے اندر سی محمد او بھی تارے اندر آدم جے گارے دے اندر سی محمد اودوں بھی تارے اندر سی حضرت جبریل امین کہندے نے کملی والیا لگے جاؤ گے حضور علیہ السلام نے فرمایا لگے جاواں گے کملی والیا جی اگر رستہ بھول گئے تے اگے تے دسن والا بھی کوئی نہیں تے سفر بھی اگے بڑا ہے سفر بھی اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا جبرائیل پریشان نہ ہو میں بھلن والا کوئی نہیں مینوں کسے کول پوچھن دی ضرورت کوئی نہیں عرض کیتی کملی والے ایڈی دوروں میں لے کے آیا وا اگے تے دسن والا کوئی نہیں حضور علیہ السلام نے فرمایا جبرائیل اے راواں میرے واسطے کوئی نویاں نہیں یہ سارا کچھ میرے سامنے ہی بنیا یہ سارا کچھ میرے کیونکہ میں اج دا نہیں اج دا کملی والیا تسی کدو دیو حضور علیہ السلام نے فرمایا ایک آہد سی ایک احمد سی اے کل پسارا کل بنیا ایک آہد سی ایک احمد سی اے کل پسارا کل بنیا یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا یہ سارا کچھ ہی میرے سامنے بڑے ہے میں بھلن والا کیونکہ اللہ نے فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا اے محمد او چمک دے ہوئے تارے محمد مینو تیری قسم کہ ساڈا محبوب نہ ہی بھلیا تے نہ ہی کسے کول پوچھیا اللہ دے محبوب علیہ السلام فرماتے ہیں کہ میں جس ویلے اگے گیا نا تے پھر رف آیا اس سبز رنگ دا ایک نوری تخت سی اتھوں پتہ چلیا کہ براق دا بھی نور اتھے آ کے جواب دے گیا حضرت جبریل امین دا بھی نور جواب دے گیا پھر حضور دا نور اجے بھی کامل آپ فرماتے ہیں میں اودے تے بیٹھا پھر انہیں سفر کیتا پھر میں 500 سال اندھیرے دے اندر چلیا وہ چلنا کہ جیسا سی ایک قدم چک دے سن تے 1000 سال دا سفر طے ہو پھر آپ فرماتے ہیں پھر 500 سال نور دے اندر چلیا تے اتھے جا کے نا میرے دل نو تھوڑی گھبراہٹ محسوس ہوئی تے جس ویلے گھبراہٹ محسوس ہوئی نا تے مینو حضرت ابو بکر صدیق دی آواز آئی ابو بکر صدیق دی تے میرے ذہن دے اندر خیال آیا کہ ابو بکر تے ایتھے ابو بکر تے اللہ تبارک و تعالیٰ نے حضور علیہ السلام دی گھبراہٹ انہوں دور کرن واسطے ایک فرشتہ پیدا کیتا جدی آواز ابو بکر ورگی سی کہ محبوب نو ابو بکر کو سکون ملدا ہے حضور علیہ السلام جس ویلے جناب والا
ایک گل کیتی تے امت نو دسنا چاہتے ہیں. یہ جڑے آندے نا خواب دے اندر معراج ہوئی, حضور علیہ السلام دسنا چاہتے ہیں یہ گھبراہٹ دل دے اندر ہوندی ہے تے خیال دماغ دے اندر ہوندا ہے. میں دل بھی نال لے کے گیا تے دماغ بھی نال لے کے گیا. تے پھر حضور علیہ السلام نے فرمایا میں دل دی اکھاں دے نال تے اپنی سر دی اکھاں دے نال اپنے رب نو بڑا حسین ویکھیا. اے جڑی حضور علیہ السلام نو معراج ہوئی ہے نا, جڑا اسی بیان کرنے آ حضور علیہ السلام جناب والا مسجد حرام تو مسجد اقصی تک گئے, اے حضور دی معراج نہیں, اے مسجد حرام دی معراج تے مسجد اقصی دی معراج ہے. پھر حضور علیہ السلام نے فرمایا میں اقصی تو لے کے آسمانہ تک گیا, اے انہاں دی معراج تے کملی والیا تہاڈی کیڑی معراج؟ حضور علیہ السلام نے فرمایا میری معراج اے وے کہ میں اپنے رب نو بڑی حسین صورت دے اندر ویکھیا. پھر اللہ تبارک و تعالی نے اپنے رنگ دے اندر حضور علیہ السلام نو رنگیا. جس ویلے اپنا رنگ چڑھایا نا, جس طرح قدرت حق دا رنگ حضور علیہ السلام تو نظر آن لگ پیا, تے پھر حضرت موسیٰ علیہ السلام نے فرمایا موسیٰ 9 واری تو آکھیا سی کہ یا اللہ میں تیرا دیدار کرنا ہے, تو میرا دیدار نہیں سا کر سکدا. تے بعض لوگ ایتھے بیان کردے نے اللہ نے فرمایا موسیٰ مینوں کوئی نہیں ویکھ سکدا. اے نہیں سی اللہ نے فرمایا, اللہ نے فرمایا موسیٰ مینوں تو نہیں ویکھ سکدا. مینوں یہ مطلب ہے کوئی ہے جڑا ویکھے گا, کوئی ہے جڑا ویکھے گا. ہن اللہ تبارک و تعالی نے فرمایا موسیٰ علیہ السلام تسی میرے نبی ہو, نبی دی دعا رد نہیں ہوندی, لہذا تسی کھلو جاؤ نا, ہن میرا محبوب آن لگا ہے تے میرے جلوے چ رنگ کے آن لگا ہے. جدوں تواڈے ول آئے گا تسی ویکھی جانا ہے, جدوں میرے ول آئے گا میں بھی ویکھی جانا ہے. اے جڑیاں اعتراض بندے کردے نے کہ اگر نبی نو علم غیب ہوندا تے جناب والا او تے موسیٰ علیہ السلام نے آکھے کہ تسی جاؤ نمازاں گھٹ کرواؤ, تے ایتھے موسیٰ علیہ السلام نو چھڈ کے اللہ نو نہیں سی پتا کہ میں دینیاں بدو 5 نے تے پہلے کیوں 50 دیواں. اے اللہ تبارک و تعالیٰ نے حکمت رکھی, اللہ نے. تے اس رات بعد اندے نے صرف حضور نمازاں ہی لے کے آئے نے, صرف نمازاں ہی نہ حضور اور بھی بڑا کچھ لے کے آئے. اللہ تبارک و تعالیٰ نے 50 نمازاں دتیاں تے 6 مہینے دے روزے دیتے, تے نال پہلیاں جڑیاں امتاں ہوندیاں سن نا انہاں دے کپڑیاں دے اوتے جناب والا اگر کوئی گندگی نجاست لگ جاندی سی نا, یا تے وہ کپڑا جلانا پیندا سی تے یا کٹنا پیندا سی. آکھیا محبوبہ تیری امت دھو لے گی تے پاک کر دیاں گے, تیری امت دھو بھی لے گی تے پاک کر دیاں گے, پریشان نہیں ہونا. ہن جناب والا حضور علیہ السلام جس ویلے واپس تشریف لے آئے نا, تے اس گل دی ذرا چس لیو جے, مزہ لیو جے. حضور علیہ السلام واپس تشریف لے آئے نے, اتنا وقت نہیں کہ ان طوالت دی اندر بیان کیتا جائے. حضور علیہ السلام انج کر کے نا آ کے صبح کعبے دے نال ٹیک لا کے بیٹھے ہوئے کعبے دے نال. تے اودن اللہ تبارک و تعالیٰ دی حکمت پہلے ابو جہل نو جگا دیتا, جاہلاں دے پیو نو پہلے جگا دیتا. او جناب والا ہر وقت ہی حضور دے عیب لبن دے اندر لگا رہندا سی. ہن آیا حضور علیہ السلام کعبے دے نال ٹیک لا کے بیٹھے ہوئے نے, تے آ کے آندا جی اج بھی کوئی نمی تازی ہے وے, اج بھی کوئی. حضور علیہ السلام نے فرمایا اُرا خبیثہ اج ہی تے نمی ہے وے اُرا. ہن جس ویلے کول گیا نا حضور علیہ السلام نے فرمایا میں نا راتوں رات جناب والا مسجد حرام تو مسجد اقصی تک گیا, مسجد اقصی تو آسمانہ تک لا مکانہ تک اپنے رب نو ویکھ کے جنت دوزخ ویکھ کے تے میں سیر کر کے نا آ گیا واں. تے ابو جہل آندا ہن تے کم بن گیا, ہن تے اے تے مننا ہی کسے نہیں, اے تے کیونکہ جاہل سی نا انہوں پتا سی یہ مننا کسے نہیں. ہن جناب والا ساریاں نو او دا بوا کھڑکا ساریاں نو کٹھیاں کر کے آندا اج نویں خبر. پہلے تے آندے سن کہ صرف فرشتہ آندا وہی لے کے, اج آندے نے آپ ہی میں ٹر گیا واں. اے کوئی مننے چاہندا ہے, انہاں کہیا چھڈو سارے گل چھڈو, پہلے ابو بکر نو بلاؤ. پہلے انہاں نو پتا سی ابو بکر اگر انکار کیتا تے پھر تے ساڈا کم بن جاوے گا. ہن جلدی جا کے حضرت ابو بکر صدیق دا دروازہ کھٹکھٹایا. حضرت ابو بکر صدیق باہر آئے, کہندے نے ابو بکر یار ایک گل دس, اگر کوئی آکھے کہ میں راتوں رات مسجد حرام تو مسجد اقصی ہو کے آسمانہ تو ہو کے آ گیا واں تے تو مان لے گا؟ انہاں کہا کدی بھی نہیں مننا گا, کدی بھی. ایک دوجے وال ویکھ کے آندے نے کم بن گیا. تے انہاں کہا او جڑا تیرا بچپن دا یار ہے نا جنوں تسی رب دا رسول آندے ہو, انہاں آکھیا انہاں آکھیا میں ہو کے آیا. تے ابو بکر آکھیا او ظالما تو تے آنا سے کوئی آندا ہے, تو تے آنا ہے. ابو جہل جناب والا حیران ہو گیا, کہنے لگا ہن تیرا کی خیال ہے
حضرت ابو بکر صدیق نے آکھا ظالمہ جے تے تو نے اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا میں او تو کے آیا ماں میں دے دو اگلی بھی گل منی بیٹھا ماں ابو جال کہن لگا اس تو اگلی گل کیڑی ہے کہن لگا اس تو اگلی گل کوئی ہو سکتی ہے حضرت ابو بکر صدیق نے آکھا ظالمہ جے تے اے او کے آئے نے اگر اللہ دے محبوب آندے رب میرے کو لایا ہے میں اے بھی من جانا یا رسول اللہ او ظالمہ میں تے اے بھی من جانا سی او پھر او دا بوتھا ٹلا ہو گیا او سارے کہن لگے او چپ کر گل کسے دلیل نال کری دیئے انج نہیں اسی کسے نو منا سکدے انج نہیں منا سکدے انہیں آکھا دلیل کیے انہاں دے وچوں ایک وڈا خبیث کہن لگا انہیں آکھا جاؤ جا کے سارا ٹولا کٹھا کرو محمد عربی کول بہ کے پوچھو کہ تسی مسجد اقصی دے وچ گئے ہو تے پھر سانو دسو مسجد اقصی ہے کیویں دی مسجد اقصی اے جیڑا بندہ ساڈے کول ایتھے نواں جمعہ پڑھن واسطے آیا ہے نا او جمعہ پڑھ کے ٹر جاوے تے باہر جا کے او دے کول تسی پوچھو گے نا اندر باریاں کنیاں سن باریاں اے سی کنے لگے سن ٹوٹیاں کنیاں سن تے او دس پائے گا جی اے جاہل سن نا ہن حضور علیہ السلام کول جا کے آکھن لگے جی دسو جی اوتھے دی باریاں کنیاں سن اتھے صفا کنیاں سن ان جنہاں نے مسجد اقصی ویکھی ہوئی سی نا انہاں نوں بھی اکٹھا کر لیا ہن سارے بہ گئے آکھیا دسو جی حضور علیہ السلام نے فرمایا مینوں کیڑا یاد سی کہ کنیاں باریاں تے کنیاں صفا اے تے رب نے کرم کیتا مسجد اقصی میرے سامنے رکھ دیتی مسجد اقصی سامنے او جوں جوں پوچھی جان میں ویکھ ویکھ دسی جاواں جدوں میں دس رہا واں او دے چوں کئی آندے نے اسی گواہی دینے ہاں رب دا سچا رسول ہے رب دا سچا رسول ہے اچھا اس تو بھی وچ کئی خبیث وڈے بیٹھے ہوئے سن انہاں کہا نا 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 تسی اے دسو کہ ساڈا قافلہ گیا ہویا ہے ساڈا قافلہ گیا ہویا ہے تے اے دسو او تسی ویکھیا او تسی ویکھیا حضور علیہ السلام نے فرمایا بالکل لنگ کے گیا ویکھیا بالکل لنگ کے گیا ویکھیا حضور علیہ السلام نے فرمایا منگل والے دن شام تک نہ سورج ٹلن تو پہلے سورج ڈبن تو پہلے تہاڈا قافلہ آ جائے گا تہاڈا قافلہ آ جائے گا انہاں کہا چلو پھر اے تے پھر پکا کام ہو گیا اے تے ہون اگر قافلہ آ گیا تے پھر تے منن دی سوچاں گے نہ آیا تے پھر اسی اوہی گمراہ دے گمراہ او ہن جناب والا پہاڑاں تے بہ گئے حضور علیہ السلام نے فرمایا او لیٹ تاں ہویا میری سواری جدوں کولوں دی شاں کر کے گزری سی نا اونٹ ڈر گیا سی او اونٹ ڈر کے ڈگا تے اودی لت ٹوٹ گئی سی اودی لت انہاں کہا جی اے تے ہور پکی نشانی ہو گئی اسی ویکھاں گے لت بھی ٹوٹی ہے کہ نہیں لت بھی ٹوٹی ہے کہ نہیں ہن جناب والا جس ویلے منگل دا ویلا آ گیا ہے جناب والا پچھلا وقت ہو گیا ہے کچھ ٹولا اس پہاڑی تے چڑھ گیا ہے کچھ دوجی پہاڑی تے چڑھ گیا ہے ادھروں سورج ڈوبن دے قریب ہو گیا ادھروں کملی والے بھی دیکھ رہے نے اللہ نے فرمایا محبوبہ پریشان نہ ہو جتنی دیر تک قافلہ نہیں آندا سورج بھی نہیں ڈوبے گا ادھروں آواز آئی سورج ڈوبن لگا جے دوجی طرف آواز آئی قافلہ بھی آ گیا جے دوسری طرف آواز آئی وہ ایک قافلہ بھی آ گیا جی انہاں وچوں بھی کئی من گئے لیکن اس تو بھی اگے بھی کچھ خبیث ہے سن انہاں کہا جناب ساڈا بھی اونٹ گیا آیا سی ساڈا بھی اونٹ گیا سی او دی کوئی نشانی دسو حضور علیہ السلام نے فرمایا او دی نشانی اے وے کہ او قافلہ والے بیٹھے ہوئے سن میں اتھوں گزر رہا سا تے انہاں نا پیالہ بھر کے رکھیا سی پانی دا تے او پانی میں پی گیا او اجے تک بندہ ہی لبدے پے نے اجے تک بندہ ہی لبدے پے نے انہاں کہا اے تے بڑی وڈی نشانی اے تے بڑی وڈی نشانی ہے او آئے گا کہ حضور علیہ السلام نے فرمایا کل سورج ڈھلن تو پہلے آ جائے گا ابو جہل دا منہ ہی اتر گیا انہاں کہا چاچا جی تھانوں کی ہویا انہاں کہا انہاں کہہ دیتا ہے انہاں آ جانا کیونکہ اے سونا جو کہہ دیندے نا حضور علیہ السلام کو کوئی پوچھ دے سن حضور علیہ السلام پوچھ دے سن آج دن کیڑا ہے صحابہ کہندے ہم سانوں نہیں پتا سانوں پتا ہوندا سی پر پتا حضور علیہ السلام نے فرمایا اچھا دن نے کہ رات ہے تو پتہ نہیں لگتا تواڈے کول میں پوچھاں باہر کی ہے تے کی دسو گے دن نے وہ اندر سانوں نہیں پتا
سانو حضور علیہ السلام نے فرمایا وہ تانوں کیوں نہیں پتا؟ وہ عرض کرتے سن کملی والیا جے تسی رات کہہ دیتی تے اللہ تے رات کر دینی ہے۔ او سونیا تسی جو کہہ دینا رب نے تے او کر دینا تے پھر سانوں بولن دی لوڑ کیڑی ہے؟ ہن جناب والا ابو جہل آندا ہے انہاں کہہ دیتا ہے اے ہو جانا ہے، اے ہو جانا ہے۔ ادھروں جناب والا ہن قافلے والے آ گئے تے سارے دوڑ کے قافلے والیاں دے کول سارے دوڑ کے جناب والا سارے جا کے انہاں کول پوچھدے نے او یارو دسو تواڈے قافلے دے اندر کوئی پانی پی کے گیا ہے؟ او حیران ہو کے پوچھن لگے او تانوں کیویں پتہ ہے؟ اس گل دا تے بس قافلے والیاں نوں پتہ ہے، ساڈا کوئی پانی پی گیا سانوں پتہ کوئی نہیں، پتہ نہیں کیڑا بندہ پی گیا ہے۔ انہاں آکھیا ظالمو اسی تانوں دسنیا او رب دا بندہ خاص ہے، او محمد مصطفیٰ اور رب دا بندہ پی گیا ہے۔ او محمد مصطفیٰ کئیاں کلمہ پڑھ لیا نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تبارک و تعالیٰ نے اپنے نظارے دکھائے۔ پھر حضور علیہ السلام نے فرمایا کہ رات دے تھوڑے جے حصے دے اندر اللہ نے مینوں سیر کروائی۔ او یارو ساڈی عقل دے اندر اے سیر نہیں آ سکتی تے کملی والے دا سفر کیویں آوے گا؟ اللہ تبارک و تعالیٰ کول دعا ہے جو کیا سنیا سمجھن دی عمل دی توفیق عطا فرمائے۔ واقعی